الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وشفيعنا وحبيب ربنا وطبيبنا وطبيب قلوبنا وشفاء صدورنا وقرة عيوننا ومأوانا وملجانا وسيدنا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولقد مكناكم في الأرض وجعلنا لكم فيها معايش قليلا ما تشكرون صدق الله مولانا العلي العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبت نال پڑھیے الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا جد الحسن والحسین وعلى آلک واصحابک یا سیدی یا محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔ انتہائی قابل صد احترام دوستو، بزرگوں، بھائیو، اللہ رب العالمین دی پاکیزہ مقدس مطہر بابرکت لارے بے عیب کلام مجید فرقان حمید برہان رشید وچوں سورہ الاعراف دی ایک آیت مبارکہ 8ویں پارے وچوں آپ حضرات دے سامنے تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے۔ دعا فرماؤ اللہ رب العالمین اسانو سبنو حق سنن سمجھن قبول کرن اور اس تے عمل دی توفیق عطا فرمائے۔ اسلامی سال دا دوسرا ماہ مبارک ماہ سفر المظفر شریف شروع ہو چکیا ہے، جس دا آج پہلا جمعہ المبارک ہے، جس دے اندر تسی اور میں حاضر۔ آج دی جمعہ دی اس مختصر کڑی دے اندر چونکہ ماہ اگست ہے اور اس ماہ اگست دی 9 تاریخ آج ہو چکی ہے۔ 14 اگست والے دن اہل پاکستان
عوام پاکستان آزادی دی ایک خوشی کرتے ہیں کہ اللہ رب العالمین نے سانو آزادی عطا فرمائی. اس حوالے دے نال اج دے جمعے دی اس مختصر کڑی دے اندر چند معروضات قرآن و حدیث وچوں آپ حضرات دے سامنے پیش کرنیاں نے کہ آزادی دی خوشی سانو کس طرح منانی چاہیے ہے. بات سمجھ آوے تے کہہ لینا سبحان اللہ. آزادی کس طرح منانی چاہیے ہے. قرآن و حدیث دے اندر سانو اس دے بارے کی تعلیمات حاصل ہوندیاں نے چونکہ میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے زندگی دا کوئی پہلو نہیں چھڈیا جس دے بارے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے رہنمائی نہ فرمائی. پاویں خوشی ہوئے پاویں غمی ہوئے پاویں دکھ ہوئے پاویں سکھ ہوئے حالات چنگے ہوں یا ماڑے ہوں جیویں دا بھی وقت ہوئے اساں وقت کیویں گزارنا ہے کیویں وہ وقت لنگانا ہے. میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی زندگی مبارک ساڈے واسطے ایک نمونہ ہے. قرآن مجید فرقان حمید کے اندر اللہ رب العالمین نے ارشاد فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ. فرمایا میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وسلم میرے محبوب تواڈے واسطے ایک نمونہ نے ایک اسوہ نے ایک اچھا نمونہ اور اچھا ایک اسوہ نے. آپ دی زندگی مبارک ساڈے واسطے ایک ضابطہ حیات ہے زندگی گزارن دا ایک دستور اور قانون ہے. تو اس واسطے آج دے جمعے دی اس مختصر کڑی دے اندر اس موضوع تے گفتگو کرنا بھی ضروری سی کیونکہ 14 اگست آئندہ جمعے تو پہلے آ جانا ہے تو میں مناسب سمجھا کہ اسے تے ہی توانوں تھوڑی جی آگاہی دے چھنا کہ جشن آزادی اسی مناونا کیویں ہے. دعا فرماؤ اللہ تعالیٰ تہاڈی میری سب دی آج دی جمعۃ المبارک دی حاضری اپنی بارگاہ علی قبول و منظور فرمائے. احباب گرامی رب العالمین نے ارشاد فرمایا وَلَقَدْ خَلَقْنَاكُمْ فرمایا اسا توانوں وَلَقَدْ مَكَّنَّاكُمْ فِي الْأَرْضِ وَجَعَلْنَا لَكُمْ فِيهَا مَعَائِشَ. اللہ تعالیٰ فرماندا ہے کہ اسا توانوں زمین دے اندر ٹھہرایا توانوں رہن لئی جگہ عطا فرمائی. وَلَقَدْ مَكَّنَّاكُمْ فِي الْأَرْضِ زمین تے توانوں ٹھہرایا ہے یعنی زمین تواڈے واسطے اسی رہن دی جگہ اور مسکن بنایا ہے. وَجَعَلْنَا لَكُمْ فِيهَا مَعَائِشَ. اللہ تعالیٰ فرماندا ہے اس زمین وچ اساں تواڈی معیشت پیدا کیتی ہے یعنی تواڈی زندگی گزارن دے زندہ رہن دے اسباب خوراک ہے پھل نے اناج نے پانی نے اینا سب چیزاں دا ذخیرہ زمین وچ ہے. پانی تک پاویں اناج ہون پاویں پھل ہون پاویں درخت ہون پودے ہون پانی ہوئے اینا ساری چیزاں دے ذخیرے اللہ نے کدے وچ رکھے نے زمین وچ رکھے نے. ساڈی زندگی دے اسباب اللہ تعالیٰ نے زمین وچ رکھے نے تاں کر کے اللہ تعالیٰ فرماندا ہے وَجَعَلْنَا لَكُمْ فِيهَا مَعَائِشَ. اسا ایس زمین وچ تواڈے واسطے معیشت رکھی ہے زندگی دے اسباب رکھے نے. قلیلا ما تشکرون. اللہ تعالیٰ فرماندا ہے بہت تھوڑے بندے نے جڑے میرے شکر کرنے والے نے. آزادی ایک بہت بڑی نعمت ہے. آزادی کی ہے بات سمجھ آوے تو ذرا بولنا میرے نال میں پتا چلے کی عرض کیتا ہے. آزادی ایک نعمت ہے اچھی بات ہے. آزادی میں کوئی اس کا منکر نہیں میں بھی یہاں آزادی ہے آزادی اللہ دی نعمت ہے پر آزادی اسی گزارنی کی میں اسی آزادی دا مطلب تے مفہوم کو جو اور سمجھ لے.
آزادی اس چیز دا نا نہیں کہ اسی بالکل آزاد خیال ہو جائیے، جو دل آکھے ہو کریے، جو من آکھے ہو کریے، ایدہ نا آزادی نہیں۔ آزادی انج کر کے منائیے جویں اللہ تے اللہ دے محبوب نے حکم دیتا ہے۔ بہت بڑی نعمت ہے آزادی۔ انہوں نے پوچھ جنہاں نے اس آزادی دے ایک ایک سا واسطے کتنی پاری قیمت چکائی ہے، جنہاں قربانیاں پیش کیتیاں نے، جنہاں اپنیاں جاننا دے نظرانے پیش کیتے نے، انہوں نے پوچھ آزادی کتنی بڑی نعمت ہے، اس کی قدر کرنی چاہیے دی، لیکن اسی ناقدرے ہو گئے ہیں، سانو اس کی قدر نہیں رہی۔ قرآن مجید فرقان حمید کے اندر اللہ رب العالمین نے ایک قوم دی آزادی دا ایک پورا ایک قصہ بیان فرمایا ہے، پورا ایک واقعہ بیان فرمایا ہے۔ اس واقعے دے اندر ساڑھے واسطے بہت بڑی عبرت اور نصیحت ہے۔ پہلا پارہ ہے سورہ بقرہ ہے، ذوق نال کہنا سبحان اللہ۔ اللہ تعالیٰ فرماندہ یا بنی اسرائیل اذکروا نعمتی اللتی انعمت علیکم وانی فضلتکم علی العالمین۔ اللہ رب العالمین نے بنی اسرائیل نو فرمایا اے بنی اسرائیل اذکروا نعمتی اللتی، اپنے رب دی اس نعمت نو یاد کرو، اس نعمت دا چرچا کرو۔ اس آیت مبارکہ دے اندر اللہ رب العالمین نے یہودیاں نو جڑی نعمت آزادی والی عطا فرمائی ادا تذکرہ کر دیں، فرمایا انعمت علیکم، اس نعمت نو یاد کرو جڑی میں تواڈے تے فرمائی، یعنی تسی غلام سی میں تانوں آزادی عطا فرمائی، پھر تسی اس آزادی دا نجائز فائدہ اٹھایا، تسی اپنے رب نو بھی بھول گئے، اپنے خدا نو بھی بھول بیٹھے، اپنا دین تے ایمان بھی چھڈ بیٹھے۔ اللہ فرماندا ہے یا بنی اسرائیل اذکروا نعمتی اللتی انعمت علیکم وانی فضلتکم علی العالمین۔ اس دا پس منظر کچھ اس طرح ہے، بنی اسرائیل دا اصل وطن شہر کنعان ہے۔ اسرائیل جناب حضرت یعقوب علیہ السلام دا لقب ہے۔ اسرائیل حضرت یعقوب علیہ السلام دا، بات سمجھ آ رہی ہے نا؟ کنہ دا لقب ہے؟ حضرت یعقوب علیہ السلام دا۔ حضرت یعقوب علیہ السلام اسحاق علیہ السلام دے بیٹے نے، ابراہیم علیہ السلام دے پوتے نے، تے جناب یوسف علیہ السلام دے والد محترم نے۔ انہاں دا لقب ہے اسرائیل۔ اگوں جڑی انہاں دی نسل تے اولاد چلی انہاں نو کیا جاندا ہے بنی اسرائیل۔ انہاں دا اصل وطن شہر کنعان سی۔ یوسف علیہ السلام دے پائیاں نے آپ نو یعنی حضرت یوسف نو کوئے چھویا، قافلہ آیا، انہاں اٹھا لیا آپ نو، پانی کٹن دے باندے انہاں ڈول اپنا جدو کوئے چھپایا نا، تو حضرت یوسف علیہ السلام نو اللہ نے حکم دیتا کہ ڈول نال چمٹ جا۔ انہاں ڈول پانی والا کھچیا، یوسف علیہ السلام باہر آئے، ادھروں پائی بھی آ گئے، انہاں کیا ساڈا نسیا غلام ہے، اسی بیچنا چاہنے ہیں، تسی خریدنا ہے تے لے لو۔ سورہ یوسف دے اندر بڑا تفصیل نال اس کا قصہ ہے، انشاءاللہ میں کتے پوری سورہ یوسف دی تفسیر بھی بیان کراں گا، تے پورا واقعہ میں عرض کراں گا، اشارہ کرنا مقصود ہے اس مقام تے۔ تو حضرت یوسف علیہ السلام نو او قافلے والے مصر وچ لے کے آئے، مصر وچ لے آ کے بیچ چھڈیا۔ اللہ تعالیٰ نے حضرت یوسف علیہ السلام نو پھر عزتاں عطا فرمائیاں۔
جدوں امتحانات وچوں آزمائشاں وچوں مشکلاں وچوں بندہ پاس تے کامیاب ہو جاندا ہے نا، پھر اللہ تعالیٰ انعام بھی بڑا اعلیٰ عطا فرماندا ہے۔ آواز پہلے نالوں بھی خراب ہو گئی، بالکل سمجھ نہیں آ رہی، صاف کر رہا ہوں۔ جناب حضرت یوسف علیہ السلام مصر دے بادشاہ بن گئے۔ جس وقت یوسف علیہ السلام مصر دے بادشاہ بنے، انہاں اپنے پائیاں نو، اپنے والد نو اور اپنی والدہ متئی، سکی والدہ دے فوت ہو گئی سی نا، متئی والدہ ستیلی ماں اپنے والد حضرت یعقوب اپنے پائیاں نو سب نو، اہل خانہ نو سب نو مصر وچ بلا لیا۔ پھر ایک خاندان ایتھے مصر دی اندر بھی ہی پھلدا پھلدا رہا، ایتھے ہی انہاں دی آبادی ہوئی، عرصہ دراز پھر گزر گیا، کئی صدیاں گزر گئیاں۔ پھر ایک وقت ایسا آیا کہ اس سے مصر دی اندر ایک ظالم تے جابر تے متکبر بادشاہ جیدہ نام تے ولید بن مصعب سی، لقب فرعون سی، اللہ نے انہوں بادشاہی دیتی۔ اے میرا رب سونا جنوں چاہوے بادشاہی دے چھڑے، چاہوے تے اپنیاں نو دے چھڑے، پیاریاں نو، چاہوے تے دشمناں نو دے چھڑے۔ ڈبلنگ بھائی کام کر سمجھ نہیں آئی، اللہ دی مرضی ہے۔ قرآن پاک دی آیت مبارکہ سورہ آل عمران ہے، اچھی کہہ سبحان اللہ۔ اللہ فرماندہ قُلِ اللَّهُمَّ مَالِكَ الْمُلْكِ تُؤْتِي الْمُلْكَ مَنْ تَشَاءُ وَتَنْزِعُ الْمُلْكَ مِمَّنْ تَشَاءُ وَتُعِزُّ مَنْ تَشَاءُ وَتُذِلُّ مَنْ تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ۔ بادشاہی میرے اللہ دے ہاتھ وچ ہے، جنوں چاہوے میرا مولا دے چھڑے۔ میرا اللہ جنوں چاہوے بادشاہی دے چھڑے، جنوں چاہوے حکومت دے دے وے۔ اس سونے خالق مالک دی مرضی ہے، چاہوے تی اپنیاں نو دے چھڑے، چاہوے تے دشمناں نو دے چھڑے۔ کہن والے نے بڑی پیاری بات کی تھی، انہیں آکیا گدا کو بادشاہ اور بادشاہوں کو گدا کر دے، گدا کو بادشاہ اور بادشاہوں کو گدا کر دے، میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے، میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے۔ فرعون مصر دا بادشاہ بنیا، انہیں چونکہ ایدہ خاندان قبطی سی، فرعون دا بنی اسرائیل دا خاندان دوسرا سی، اس نے اپنے خاندانی تعصب دی بنا تے بنی اسرائیل تے ظلم و ستم کیتا۔ سب تو بڑا جرم دائے ایسی فرعون دا کہ نے مصر دی سرزمین تے خدائی دعویٰ کیتا، خدا ہوندہ چوٹھا دعویٰ کیتا۔ اللہ رب العالمین نے اس دی ہدایت واسطے اپنے پیارے پیغمبر موسیٰ علیہ السلام نو پیدا فرمایا۔ موسیٰ علیہ السلام بنی اسرائیل قوم وچ پیدا ہوئے، ہارون علیہ السلام آپ دے بھائی نے۔ اللہ تعالیٰ نے موسیٰ علیہ السلام نو فرمایا جا میرے پیارے نو جا کے نصیحت کرے نو سمجھا، سمجھ جائے تے ٹھیک ہے، نہ سمجھے تے پھر اس دی موج ہے۔
اللہ دے نبی جناب موسیٰ کلیم اللہ علیہ السلام تشریف لے گئے. آپ نے فرمایا اے بندہ خدا تینوں رب نے عزت دیتی ہے، حکومت دیتی ہے، تے انج کر ہن اپنے رب دا شکر گزار بندہ بن جا. میں رب دا سچا نبی تے رسول ہاں، میرا کلمہ پڑھ لے. فرعون نے سرکشی کی تھی، وہ ضدی سی نے ضد کی تھی، متکبر نے تکبر کیتا کہ کون ہوندا ہے بادشاہ میں جو چاہواں جویں چاہواں کراں، اے کون ہوندا ہے مینوں ڈکن والا. سرکشی کیتی، غرور کیتا. اللہ دے نبی جناب موسیٰ کلیم اللہ علیہ السلام نے فرمایا کلمہ بھی پڑھ لے تے میری جڑی قوم بنی اسرائیل ہے جنہ تے تو ظلم کردا ہے انہاں نوں بھی رہا کر دے. فارسل معی بنی اسرائیل، انہاں نوں میرے نال گل چھڈ. انہیں کہا نہیں یہ نہیں ہو سکدا کام. اللہ رب العالمین نے قصہ مختصر اشارہ کرنا سی. جناب موسیٰ کلیم اللہ علیہ السلام نو اللہ تعالیٰ نے بھئی فرمائی کہ پیارے پیغمبر انج کر راتوں رات اپنی قوم نو لے کے ایتھوں نکل جا. سورہ شعراء پارہ نمبر 19 دی آیت مبارکہ. اللہ فرماندا ہے وَأَوْحَيْنَا إِلَى مُوسَىٰ أَنْ أَسْرِ بِعِبَادِي إِنَّكُمْ مُتَّبَعُونَ. اللہ نے وہی فرمائی پیارے پیغمبر ان کر راتوں رات اپنی نسل نو، اپنے خاندان والیاں نو، اپنی برادری نو، انہاں بنی اسرائیل نو نال لیلا تے مصر چھڑ کے ٹر جاؤ. موسیٰ کلیم اللہ علیہ السلام اتھوں نکلے 6 لاکھ دا لشکر نال. یوسف علیہ السلام جدو آئے سنتے کلے، جدو آئے سنتے کلے، نسل اینی ودی کہ جناب موسیٰ علیہ السلام جدو اتھوں ہجرت پہ کر دینے تے آپ نال اپنی برادری کتنی ہے 6 لاکھ افراد پہ مشتمل. 6 لاکھ بندہ لے کے اس دور کے اندر 6 لاکھ بہت بڑی آبادی ہے، بہت بڑی نفری ہے. ہاں ہون 2-3 لاکھ بندہ ایک جگہ تے اکٹھا ہوئے تے کنا بڑا مجمع لگدا ہے. ہوں تے آبادیاں بھی بہت زیادہ نہیں. اس دور دے اندر حضور صلی اللہ تعالیٰ علیہ وسلم تو بھی 2200 سال پہلے اتنا بڑا مجمع، اتنی بڑی تعداد بڑی بات ہے. جناب موسیٰ علیہ السلام اپنی قوم نو لے کے نکلے نا. صبح ہوئی دن چڑھیا، فرعونیاں نو پتہ لگا. فرعون نے بھی اپنا لشکر نال لیا تے مگر ٹر پیا انہاں نو پکڑن واسطے، گرفتار کرن واسطے اپنی پولیس اپنی فوج لے کے ٹر پیا. اگے دریا گیا تے قوم کہن لگی موسیٰ سانو مرا چھڈیا تو، انا لمدرکون. ہن تے اسی پھڑے گئے، اگے دریا تے پیچھے دشمن، کدھر جائیے؟ اللہ دے نبی نے فرمایا گھبراؤ نہیں، تسی کلے نہیں، نال میں بھی ہاں. ان معی ربی سیہدین. فرمایا میرا رب میرے نال، میرا رب میرے نال. پتہ لگا جدو چنگیاں دے لڑ لگیے وہ ڈبن نہیں دین دے، تر ترا چھڑ دینے. انہاں دے پلے تے کوئی عمل نہیں سی، پر اللہ دے نبی حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام دا ساتھ سی. اللہ دے نبی نو اللہ نے حکم دیتا، فرمایا انج کر ایس دریا تے اپنا ڈنڈا مار، عصا مبارک مار. ڈنڈا مارنا تیرا کم ہے، راہ بنا چھڑنا میں رب العالمین دا کم ہے. موسیٰ کلیم اللہ نے ڈنڈا ماریا، دریا تے 12 رستے بن گئے. انج پانی کھڑا ہو گیا جویں ڈاٹا پھریاں نے، انج جویں ڈاٹا نہیں پھریاں ہوندیاں، انج پانی دے نال ڈاٹا پھر گئیاں تے 12 راہ بن گئے. بنی اسرائیل دا ہر ایک قبیلہ اپنے اپنے، چونکہ 12 قبیلیاں تے مشتمل سی نا آپ دی برادری، 12 مختلف شاخاں سن بنی اسرائیل دے اندر. ہر ایک قبیلہ اپنے اپنے راہ تو گزر گیا ہے. پچھوں فرعون بھی آ گیا، لشکر بھی آ گیا.
انہاں کیا ہون کی کریے کہن لگا تو انہوں پتہ نہیں میں تو اڈا خدا ویکھنا میں رستے بنائے نے میرے واسطے بنے نے اللہ فرمایا ایک باری تو باڑتے صحیح تینوں دسنے ذوق نال کہنا سبحان اللہ فرعون دیو دا لشکر وچ وڑے اللہ تعالیٰ نے پانی نو حکم دیتا ہون برابر ہو جا پانی برابر ہو گیا تے جناب والا ہون موسیٰ علیہ السلام تے آپ دی قوم تے نجات پا گئی فرعون تے او دی قوم غرق ہو گئی پانی دے اندر جدو غرق ہوئی تھے کہن والے بڑی پیاری بات کی تھی انہیں آکیا رستہ ایک کی سی موسیٰ علیہ السلام تے انہاں دی قوم گزر گئی فرعون تے او دی قوم ڈوب گئی رستہ ہی کوئی سی توجہ میرا لوگے رستہ ہی کوئی سی موسیٰ علیہ السلام کی انہاں دی قوم پار ہو گئی فرعون کی دی قوم غرق ہو گئی فرمایا رستے تے بھروسہ نہ کر رستے بنان والے تے بھروسہ کر جنوں چاہے ذوق نال بول سبحان اللہ جناب حضرت موسیٰ علیہ السلام دی قوم یعنی بنی اسرائیل نو اللہ تعالیٰ نے نجات عطا فرمائی آزادی دے چھڑی دشمن کولوں فرعون کولوں آزادی دے چھڑی قرآن پاک دے اندر اللہ تعالیٰ نے بڑی تفصیل نال اس واقعے نو بیان فرمایا اللہ فرماندہ ہے وَإِذْ نَجَّيْنَاكُمْ مِنْ آلِ فِرْعَوْنَ يَسُومُونَكُمْ سُوءَ الْعَذَابِ يُذَبِّحُونَ أَبْنَاءَكُمْ وَيَسْتَحْيُونَ نِسَاءَكُمْ وَفِي ذَلِكُمْ بَلَاءٌ مِّن رَّبِّكُمْ عَظِيمٌ اللہ فرماندہ ہے ایسا تو انہوں فرعون تے اس دی قوم کولوں نجات دیتی انہوں نے غرق کیتا فرعون توڑے تے ظلم کردہ سی توڑے بچے ذبح کر چھڑدہ سی بچیاں نو زندہ رکھدہ سی اور دوسری جگہ تے اللہ تعالیٰ اسے سورہ مبارکہ اسے پارے دی اندر فرمایا وَإِذْ فَرَقْنَا بِكُمُ الْبَحْرَ فَأَنْجَيْنَاكُمْ وَأَغْرَقْنَا آلَ فِرْعَوْنَ وَأَنْتُمْ تَنْظُرُونَ اللہ فرماندہ ہے اساں تو اڈے واسطے راہ بنائے تو انہوں فرعونیاں کھلوں نجات دیتی آزادی دیتی فرعون تے اس کی قوم نو غرق کیتا تسی اکھانا لویندے پیسی وَأَنْتُمْ تَنْظُرُونَ تو اڈے اکھی بیدیاں انہوں نے غرق کیتا ہن جناب والا بنی اسرائیل نو نجات ملی آزادی ملی جدو اللہ نے آزادی دیتی کم سی انہاں دا اللہ دا شکر کر دے سجدے دی اندر پہ جاندے اللہ دی بارگاہ دی اندر چک جاندے مولا تیرا بڑا ہی شکر ہے بڑا تیرا انعام تے تیرا فضل تے احسان ہے مولا تو سانو آزادی عطا فرمائیا پر انہاں نے بجائے شکر کرن دے بجائے اللہ کے چکن دے قرآن پاک پڑھ کے ویکھ لے 9واں پارا حضرت موسیٰ کلیم اللہ جدو اپنی قوم نو لے کے دریا پار کیتا بنی اسرائیل نے اگے ویکھیا کہ قوم میں اپنے بتاں کے بیٹھے نے اللہ فرماندہ ہے وَجَاوَزْنَا بِبَنِي إِسْرَائِيلَ الْبَحْرَ فَأَتَوْا عَلَىٰ قَوْمٍ يَعْكُفُونَ عَلَىٰ أَصْنَامٍ لَهُمْ ایک قوم اپنے بتاں کے بیٹھے نے بتاں کو لے اعتکاف کر دینے پہ بتاں کے چک دینے پہ اے بنی اسرائیل اللہ دا شکر کرن دی بجائے اللہ دے نبی موسیٰ علیہ السلام نو کہن لگے اجعل لنا الہن کما لہم آلہا اے جنہیں اینا دے چھوٹے چھوٹے رب نے یعنی بت نے
ایویں دے سانو بھی بنا کے دے استغفراللہ اللہ دے نبی موسیٰ علیہ السلام ناراض ہوئے آپ نے اپنے پائی حضرت ہارون نو قوم دے سپرد کیتا فرمایا تو انہاں دی نگہبانی کر میں کوہ دور تے جا رہا اللہ دا حکم 40 دن اوتھے گزار لینے اللہ دے نبی 40 دن کوہ دور تے گزارے اللہ نے تورات شریف عطا فرمائی واپس آئے تے ویکھیا قوم بچڑے دی پوجا پہ کر دیئے بچڑے دی پوجا پہ کر دیئے بچڑے نو اپنا خدا پہ من دیئے بچے تے گائیاں نو مننا اے ہون دی گل نہیں پرانی ریت چلی ہوں دیئے اے ہندو جڑے گائے دی پوجا کر دینے بنی اسرائیل بچڑے دی پوجا کی تھی اے اونا دی نسل فگڑی ہوئی پہ ہوں دیئے عزیزان گرامی توجہ فرما اللہ دے نبی نے اونا نو خدا دا خوف دلایا فرمایا اللہ دے بندے خوف کرو اللہ نے تو انو آزادی دیتی ہے آزادی مل جائے تے رب دا شکر کرنا چاہیے آزادی ملے تے نا فرمانیاں نہیں کرنی چاہیے آزادی اللہ دے وے تے کی کرنا چاہیے رب دا بنی اسرائیل دی آزادی تے ساڈی مسلماناں دی یعنی اہل پاکستان دی آزادی چ بڑا فرق ہے زمین آسمان دا فرق ہے انہاں نو آزادی دلان والے اللہ دے نبی تے پیغمبر سانو آزادی دلان والے ساڈے وڈیرے سن اکابرین سن یہ نبی تے نہیں سن نا لیکن نبی دے جانشین ضرور علماء اور مشائخ بزرگان دین تاریخ پاکستان اور تاریخ ہندوستان بالخصوص تحریک آزادی ہند اس کتاب کا مطالعہ کر کے دیکھو تو انہوں پتہ چلے تحریک آزادی دے سب تو پہلے مجاہد جس جنے دا نام حضرت مولانا فضل حق خیر آبادی رحمت اللہ علیہ سب تو پہلے انہوں نے فتوہ دیتا اس انگریز قوم دے بارے جڑے تاجر بن کے آئے سی تجارت کرنے واسطے آئے سی ایتھے تاج ور بن گئے بادشاہ بن گئے انہاں دے خلاف علم جہاد بلند کرندہ سب تو پہلا فتوہ جس جنے دیتا ہے او دا نا کی ہے فضل حق خیر آبادی رحمت اللہ علیہ انہاں نو قید کر لیا گیا پہلے ہی حملے دے اندر پہلے ہی موقع تے انہاں نو قید کر لیا گیا گرفتار کر لیا گیا اور اس موقع تے 20,000 علماء نو پھانسی ہوئی 20,000 علماء شہید ہوئے آج لوگ اندن مولویوں نے کیا ہے تاریخ پڑھتے نو پتہ لگے علماء دا کردار کی ہے شومی قسمت ساڑی آن والی نسل دے کولوں اصل تاریخ او جل رکھی گئی اصل تاریخ نہیں دکھائی گئی میں کلے بندے دا نا گن کے دا سکنا اس وقت میرے آلہ حضرت عظیم البرکت امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ انہاں دے شگرد خلیفہ سید نعیم الدین مراد آبادی انہاں بھی بھرپور تاریخ آزادی دے اندر حصہ لیا مفسر قرآن مفتی احمد یار خان نعیمی بدایونی رحمت اللہ علیہ بھرپور حصہ لیا شاہ احمد نورانی دے والد مولانا عبدالعلیم میٹھی صدیقی اعلی حضرت خلیفہ نے بھرپور تاریخی آزادی دے اندر حصہ لیا سید دیدار علی شاہ رحمت اللہ علیہ انہاں بھی بھرپور حصہ لیا ابو الحسنات سید احمد قادری رحمت اللہ علیہ انہاں بھرپور حصہ لیا پیر جماعت علی شاہ محدث علی پوری رحمت اللہ تعالیٰ علیہ انہاں بھرپور حصہ لیا حضرت مولانا عبدالستار خان نیازی صاحب رحمت اللہ علیہ بھرپور حصہ لیا شیخ القرآن عبدالغفور ہزاروی رحمت اللہ علیہ انہاں بھرپور حصہ لیا اور ساڑھے سرگودہ دی سرزمین تے شیخ الاسلام والمسلمین خواجہ محمد قمر الدین سیالوی رحمت اللہ تعالیٰ علیہ انہاں مشائخ نے انہاں بزرگان دین انہاں دیاں دعاواں انہاں دیاں محنتاں انہاں دیاں قربانیاں دا صدقہ تینوں وطن عزیز ملیا اج تو آزادی دا ایک سال لے رہا نا
یہ قیمت نہیں ادا کر سکتا اونا جڑیاں قربانیاں پیش کی دیا سن اللہ اکبر پھر اینا دی محنت اینا دی کوشش اینا نے جگہ جگہ تے کونے دی اندر کریا جا کے بستی اوتھے جلسے کیتے کانفرنساں کیتیاں عوام الناس نو تحریک آزادی دا جذبہ دیتا ولولہ دیتا اینا دیا محنتاں دا صدقہ پھر اللہ نے 14 اگست 1947 میں تینوں پیارا پاکستان دیتا کہنے والے بڑی پیاری بات کی تھی جاؤ کنال کہے سبحان اللہ کہنے والے نے کیا یہ خدا کا لطف تھا اور رحمت شاہ زمن یہ خدا کا لطف تھا اور رحمت شاہ زمن 1947 کو حاصل ہوا اپنا وطن بنی اسرائیل نے آزادی تو بعد اللہ دی نافرمانی کی تھی بچڑے دی پوجا کی تھی چاہیدہ سی اللہ دے نبی دی فرما برداری کر دے اتباع تے پیروی کر دے اونا کیتی مخالفت کیتیاں نافرمانیاں نتیجہ کی نکلیا اللہ قرآن تے نتیجہ دسیا اللہ فرماندہ ہے وَضُرِبَتْ عَلَيْهِمُ الذِّلَّةُ وَالْمَسْكَنَةُ انہاں تے ذلت و رسوائی غربت چھا گئی جنہ آزادی تو بعد اللہ دی نافرمانی کی تھی اللہ دے نبی دی نافرمانی کی تھی اللہ فرماتا ہے وَضُرِبَتْ عَلَيْهِمُ الذِّلَّةُ وَالْمَسْكَنَةُ ذلت تے رسوائی بھوک تے غربت انہاں تے مسلط کر دیتی گئی اللہ فرماتا ہے بغضب من اللہ اللہ دے غضب تے اللہ دے عذاب دے مستحق بن گئے کیوں ذالک بما عصوا وکانوا یعتدون اللہ فرماتا ہے کیونکہ انہاں نافرمانی کی سی حد تو بد گئے سن پتہ لگا جنوں آزادی ملے اگر وہ اللہ دی نافرمانی کرے پھر اللہ دی عذاب دیتی ہوندے نے اللہ دی طرف انہاں تے قہر نازل ہوندہ ہے اللہ دا غضب نازل ہوندہ ہے اگر چاہنا ہے آزادی تو بعد اللہ تینوں عزت دے وے شان و شوکت دے وے دنیا دی اندر تیری شہرت عزت بن جائے پھر آزادی مل جائے اللہ دا شکر ادا کر اللہ دی اگے جھک جا اساں آزادی نو کی سمجھے ہے جس نے آزادی اج ساڈی کی حالت ہے اللہ اکبر آزادی دا مقصد پتہ کی سمجھیا موٹر سائیکل دا سلنسر کڑ لینا تے فل ریس دے دینی یہ دا نا آزادی ہے آزادی پاکستان تے 20 لاکھ قربانیاں ہوئیاں کنیاں تو کدے تاریخ پاکستان پڑھی ہوئے تے تینوں پتہ لگے اس گل دا کیا 20 لاکھ قربانیاں اس واسطے دیوائیاں سن تسی کہ تسی موٹر سائیکل دا سلنسر کڑ کے تے پورے روڈ تے دسنا کہ میں جا رہا ہوں صاحبزادہ والا شان لوکاں نوں دسنا ہے کہ میں جا رہا ہوں ایسے کام واسطے انیاں قربانیاں دیتیاں سن تے کی فائدہ پاکستان لیندا مینوں مقصد تے دس دے کی مقصد سی پاکستان لیندا 1.5 تے 2 فٹ تے لمبے واچے لے کے گلیاں بازاراں دے اندر تو ستیاں دی نیند خراب کرنی کیا آزادی دا مقصد ہے اساں آزادی دا مقصد کی سمجھے ہے اج دا نوجوان آزادی دا مقصد ہے سمجھی بیٹھا ہے اللہ اکبر یہ سمجھدا ہے کہ آزادی واسطے اے کم ضروری نے اے شرطاں ضروری نے پھر آزادی جشن منایا جاندا ہے کہ موبائل تے ڈی پی چینج کرنی پاکستان دا جھنڈا بھی لانا ہے گرین ڈریس بھی پہننا ہے ہرے کپڑے پہننے نے بیج لگانا ہے
تے باجا لینا ہے، رشتے دارہ دے گھر جا کے باجا چنگا بجاؤنا ہے تے اچھی آواز نال باجا بجاؤنا ہے، اینی اچھی آواز نال کے ستے جاگ جان، بس باجا ہی بجائی رکھنا ہے۔ اس دن نہ کچھ کھانا ہے تے نہ پینا ہے، بس باجا ہی بجاؤنا ہے۔ یا موٹر سائیکل لے کے مین روڈ تے چڑھ کے تے ہلڑ بازی تے ہلا گلا تے ون ویلنگ کرنی ہے۔ کئی ماواں دے پتر اس موقع تے جنہاں نے بڑھاپے دے اندر اپنے باپ ماں دا سہارا بننا سی، اپنی زندگی تو ہاتھ تو بندے نے ون ویلنگ کر دیا۔ کیا ایس واسطے سانو پاکستان ہے ملیا، ایس واسطے سانو آزادی ملی؟ کیا یہی سانو اللہ تے اللہ دے رسول نے حکم دیتا ہے؟ خدا را مسلمانہ کچھ ہوش دے ناخن لائے، کچھ جاگ، کچھ ہوش کر جاگ، غفلت کی نیند تو بیدار ہو جا۔ کس واسطے سانو پاکستان ملیا؟ اس وقت علماء کرام نے شہید کر کے انہاں دیاں سر دیاں کھوپڑیاں دے اندر انگریز نے شراب پیتی۔ کئیاں ماواں نے تیری اس آزادی پیچھے اپنے جوان پتر قربان کیتے، کئیاں جوان عورتاں نے اپنے سہاگ لٹا چھڑے، کئی بچیاں اپنے باپ کے سائے تو محروم ہو گئیاں۔ جڑے سیانے بندے انہاں نوں پوچھ جنہاں سب کچھ لٹایا، لٹ پٹ کے تے تھے آئے، مال و اسباب بھی سارا اتھے رہ گیا، ماں باپ دیاں جداداں بھی اتھے رہ گئیاں، جنہاں گھراں وچ وسدے سن بھی اتھے رہ گئے، نہتے تے خالی ہاتھ، یہ پیری جتی ہے تے سر تے پگڑی نہیں، یہ جناب والا چادر ہے تے قمیص کوئی نہیں، بستر کوئی نہیں، کھان پین دی اشیاء کوئی نہیں، اور یہ حالات سن اس وقت مسلسل کئی دن تک بارش ہوندی رہی، جس دی وجہ نال اتنی بدبو تے اتنی بیماریاں پھیل گئیاں، بچے بیمار ہون لگ پے، انہاں نوں دوائی دین دی سکت تے طاقت نہیں، کئی عورتاں نے اپنی عزتاں لٹوا چھڑیاں۔ کس واسطے؟ آزادی ہے پاکستان واسطے۔ اج دا نوجوان کی جانے تیری اس آزادی دے ایک ایک ساہ دے بدلے تواڈے وڈیریاں نے کنی کنی قیمت ادا کیتی ہے۔ تاریخ پاکستان پڑھ کے دیکھ، مورخ نے لکھیا جس وقت انڈیا تو جناب والا ٹرین ہوندی سی، مسافراں والی ٹرین، جس وقت جناب والا لاہور سٹیشن تے پہنچتی سی، کلا ڈرائیور زندہ ہوندا سی، باقی ساریاں لاشاں ہوندیاں سن۔ دریائے راوی دا پانی خون نہ رنگین ہو گیا، اتنیاں قربانیاں ہو گئیاں، چھوٹے چھوٹے بچے ماما کلو چھین کے غیر مسلم نے اپنیاں کرپالاں دے اتے ٹنگ لے تے کہندے سن اے پاکستان ہے، لیکن مسلمان سب کچھ اپنا لٹا کے، سب کچھ اپنا قربان کر کے، اپنا تن من تن وطن اپنی اولاداں سب کچھ قربان کر کے پھر بھی نعرہ لاؤندے سن، بن کے رہے گا پاکستان، لے کے رہیں گے پاکستان۔ پھر بھی انہاں دی زبان تے نعرہ ہوندا سی، انہاں دیاں قربانیاں تے پھر تو ضائع کر چھڑیاں، تو انہاں دی قربانیاں دی کی قدر کیتی نوجوان آج دیا؟ کچھ خیال کر، کچھ خیال کر۔ یوم آزادی دا مطلب کی سی؟ یوم آزادی ہوندا ہے یوم تشکر، اللہ تعالیٰ دی بارگاہ وچ شکریہ ادا کرنا۔ کی کرنا اللہ دی بارگاہ دے اندر؟ آخری دو چار جملے میں عرض کرن لگا، توجہ فرما۔ قرآن پاک دی آیت مبارکہ ہے پارہ نمبر 15 سورہ بنی اسرائیل، جس وقت اللہ رب العالمین نے شیطان حضرت آدم علیہ السلام سجدہ نہ کرن دی وجہ تو زمین تے سٹیا، تے شیطان نے اگو کی جواب دیتا ہے، ایک کہنے لگا لا احتنکن ذریتہ الا قلیلا، شیطان کہنے لگا ہے مولا جدی وجہ تو مینوں جنت جو کڈ کے زمین تے سٹیئی، لا احتنکن ذریتہ اے دی اولاد میں پی کے رکھ چھڈاں گا۔
لَأَحْتَنِكَنَّ ذُرِّيَّتَهُ ایدی اولاد نو میں پی کے رکھ چھڑاں گا. خالق کے کائنات نے فرمایا قال ذهب فمن تبعك منهم فإن جہنم جزاؤكم جزاء موفورا. اللہ فرمائے ذهب دفع ہو جا مردودہ شیطانہ نکل جاؤ میری بارگاہ وچوں نکل جاؤ. قال ذهب فمن تبعك منهم فمن تبعك منهم فإن جہنم جزاؤكم. فرمایا جنہ تیری پیروی کیتی جنہ تیری اتباع کیتی تینوں تے انہاں نو سب نو جہنم وچ سٹاں گا. اللہ فرمایا واستفزز من استطعت منهم بصوتک. اس آیت مبارکہ دی تفسیر قرآن پاک دی عربی تفسیر حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے صحابی بھی نے تے چچا زاد بھائی بھی نے. آپ نے اس آیت مبارکہ دی تفسیر کی تھی. شیطان کہنے لگا وَاسْتَفْزِزْ مَنِ اسْتَطَعْتَ مِنْهُمْ بِصَوْتِكَ. میں اپنی آواز کے نال انہاں نوں گمراہ کراں گا. اپنی آواز نال بِصَوْتِكَ. ایدی تفسیر کردیاں فرماندے نے شیطان دی آواز کی ہے بِصَوْتِكَ بِدَعْوَتِكَ وَيُقَالُ بِصَوْتِ الْمَزَامِيرِ وَالْغِنَا. حضرت عبداللہ بن عباس فرماندے نے کہ شیطان دی آواز ہے ٹول ٹمکے تے باجے. ایک دی آواز ہے شیطان دی آواز ہے. آزادی مل گئی تے کرنا سی رب دا شکر تے ٹور کے دے پیچھے پہ. ہائے ہائے کی قدر کی تھی. اللہ اکبر. ایک حدیث پاک اور پڑھن لگا ذوق نال کہ سبحان اللہ. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ دے غلام حضرت نافع روایت کر دینے. ابو داؤد شریف حدیث پاک دی کتاب ہے جس کے اندر حدیث موجود ہے. حضرت نافع فرماندے نے کہ میں حضرت عبداللہ بن عمر دے نال جا رہا سا. فرماندے نے سامع ابن عمر مزمارا قال فوضع اصبعی علی اذنیہ. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ رستے تے جا رہے سن تے باجے دی آواز آئی. آپ نے کناں وچ انگلاں پا لئی. وناوا عن الطریق رستے تو الگ ہو گئے. وقال علی یا نافع هل تسمع شیئا. حضرت نافع کہنے تھوڑی دیر بعد حضرت عبداللہ بن عمر میں کہنے لگی آواز آ رہی ہے تیرے کناں چ. فرماندے نے میں کہا قلت لا. میں کہا نہیں. فرفع اصبعی من اذنیہ. جدوں نہ کیا آواز نہیں نہ آ رہی حضرت عبداللہ بن عمر پھر اپنے کناں وچوں انگلاں کڈیاں. دوسری حدیث پاک ابن ماجہ شریف صحیح ستہ دی معتبر کتاب ہے جس کے اندر حدیث پاک ہے. جناب حضرت ابو مالک اشعری رضی اللہ تعالیٰ عنہ انہاں بھی اس حدیث پاک نے روایت فرمایا ہے. اس حدیث پاک نو جناب عمران بن حسین نے روایت فرمایا ہے. اس حدیث پاک نو جناب حضرت ابو ہریرہ بھی روایت فرمایا ہے. اس حدیث پاک نو حضرت مولا علی پاک بھی روایت فرمایا ہے. چاروں راوی نے حضرت جناب ابو ہریرہ عمران بن حسین انہاں کو روایت جامع ترمذی دے اندر ہے. ابو مالک اشعری کو روایت ابن ماجہ شریف دے اندر ہے. میں صرف ایک روایت پیش کرنے لگا. توجہ نال بول سبحان اللہ. جناب حضرت علی بن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اذا فعلت امتی 15 خصلتا حل بها البلاء. میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری امت جدوں 15 کام کرن لگ پوے پھر انہاں تے مصیبتاں ہون گیاں. 15 کام جدوں میری امت کرن لگ پئی فرمایا پھر انہاں تے حل علیہ حل بها البلاء. فرمایا پھر انہاں تے مصیبتاں ہون گیاں. قیل ما ہی یا رسول اللہ. صحابہ نے سے پوچھا یا رسول اللہ 15 چیزاں کیڑیاں نے. میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا انہاں چوں پہلی فرمائی ذا کان المغنم دولا. فرمایا جدوں مال غنیمت نو ذاتی دولت سمجھا جائے گا. والامانت مغنمن. فرمایا جدوں امانت نو غنیمت سمجھا جائے گا. امانت دیتی نا کسی نے ہڑپ کر گیا. تیسری فرمایا والزکات مغرمہ. جدوں میری امت زکات نو چٹی سمجھے گی. چوتھی چیز فرمایا وَأَطَاعَ الرَّجُلُ زَوْجَتَهُ وَحَقَّ أُمَّهُ.
بندہ اپنی بیوی دی اطاعت تے فرما برداری کرے گا تے اپنی ماں دی نافرمانی کرے گا. اگلی چیز فرمایا وبرّا صدیقہ وجفا اباہ، اپنے یار نال بھلائی تے نیکی کرے گا، اپنے باپ تے ظلم کرے گا. وارتفعت الاصوات فی المساجد، تے مسجداں چ لوگ اونچیاں اونچیاں آوازاں نال لڑن گے، لحاظ نہیں ہوئے گا مسجد دے احترام دا. نکی نکی گل تو پکھا چلاؤن تے بند کرن تو بندے لڑ پین گے، تے انی اونچی آواز ہو جائے گی گلی تے جاندہ بندہ بھی سن لے گا، انی کھپ پاؤن گے. فرمایا قیامت دی نشانیاں وچ نشانیاں نے، مسجداں وچ آوازاں بلند ہون گیاں. وکان زعیم القوم ارذلہم، فرمایا قوم دا سردار جڑا انہاں وچ سب تو کمینہ تے بدترین بندہ ہوئے گا نا، انہاں دا سردار ہوئے گا. وَأُكْرِهَ الرَّجُلُ مَخَافَةَ شَرِّهِ، فرمایا کسے بندے دی عزت لوگ اس دے ڈر دی وجہ تو کرن گے. ساڑے نال کو ظلم زیادتی نہ کرے، ڈر دیوں دی عزت کرن گے، دلوں عزت نہیں کریں گے. وَشُرِبَتِ الْخَمُورِ، فرمایا شراباں پیتیاں جان گیاں. وَلُبِسَ الْحَرِيرِ، فرمایا ریشم پہنیا جائے گا. وَاتُّخِذَتِ الْقِینَاتُ وَالْمَعَازِفِ، فرمایا گانے گان والیاں تے باجے بجاؤن والے عام ہو جان گے. اچھی کہو استغفر اللہ. ہون کو کمی رہ گئی ہے اس گال دی. گانے گاؤن والیاں عام، باجے بجاؤن والے، ٹول ٹمکے بجاؤن والے عام نے. وَلَعْنَ آخِرُ هَذِهِ الْأُمَّةِ أَوَّلَهَا، فرمایا اس امت دی آخری لوگ پہلے آتے، یعنی اسلاف تے بزرگان دین تے لانتان کرن گے، بزرگانو پاکن گے، اللہ دے ولیانو صحابہ اور آل بیت نو پاکن والے جدوں پیدا ہو جان. انج دے بتھیرے سوشل میڈیا تے بیٹھے نے، تسی ہمیشہ سن دے انہاں نو. میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں 15 آتاں میری امت تے چاہ جان گیاں نا، آقا فرماندے نے فَلْيَرْتَقِبُوا عِنْدَ ذَلِكَ رِيحًا حَمْرَا، فرمایا پھر سرخ آندیاں دا انتظار کرو. سرخ آندیاں جان گیاں. اور حضرت ابو ہریرہ دی روایت کے اندر وَزَلْزَلَةٍ، زلزلے آن گے، او خسقن او مسخا، فرمایا اس وقت لوگ زمین دسائے جان گے، لوگوں نے شکلیں بدلن گیاں. اور جناب والا ابن ماجہ بھی جو حدیث پاک ہے اس نے اندر اتو تک الفاظ نے فرمایا کہ لوگوں دیاں شکلاں بدل جان گیاں، بندر تے خنزیر بن جان گے. جدو انج دیاں آتاں قوم دے اندر پیدا ہو جان گیاں، بندہ خدا سانو اللہ نے اپنے محبوب دا صدقہ آزادی دیتی سی، اسی کی قدر کیتی، یہی واجے بجا کے اسی کیا جشن انجی منایا جانا ہے، خوشی انجی کرنی چاہی دیئے. آپ پوچھ اللہ دے نبی نو آزادی مل جائے تے خوشی کیویں کری دیئے. بخاری اور مسلم جامع ترمذی تینوں وچ حدیث ہے، روایت کرنے والے جناب حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ نے. آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم جدو مکے وچوں ہجرت فرما کے مدینے تشریف لے، کتھوں توجہ ہے؟ میں کئی بار یہ آندہ ہونا، راشن خیال قوم کدے روشن خیال نہیں ہو سکتی. جنہ دے دماغ جی کوئی گالے راشن لینا ہے، راشن چاہیے ہے، راشن مک گیا، راشن کتھوں لبنا ہے، جنہوں ہر ویلے راشن دی فکر ہوئے او قوم کدے روشن خیال نکل ہوئے نہ گلان چوں چھڑ دے ہوئے گلان پرانیاں ہو گئیاں. دنیا کتھے پہنچ گئی، اسی اجے راشن خدا وعدہ لا شریک رزق دین والا ہے. عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرمان دن میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم جدو مکے وچوں ہجرت فرمائی مدینے تشریف لے، میرے آقا کریم نے یہودیاں نو ویکھیا 10 محرم دا روزہ رکھ دینے،
آقا کریم صلی اللہ علیہ وسلم نے پوچھا کیوں روزہ رکھ دیو؟ انہاں جواب دیتا ھذا یوم عظیم انجى الله فيه موسى وقومه وغرق فرعون وقومه. اس دن دے اندر اللہ نے موسیٰ علیہ السلام تے انہاں دی قوم نو نجات دتی سی، یعنی 10 محرم دا دن سی. اللہ نے موسیٰ کلیم اللہ تے انہاں دی قوم نو نجات دتی سی تے فرعون دے اس دی قوم نو غرق کیتا سی. فرماندے نے اس دن حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام نے اللہ دا شکر کردے ہوئے کی کیتا فصامہ موسیٰ شکرا. اللہ دے نبی موسیٰ علیہ السلام نے اللہ دی بارگاہ آزادی دے شکرانے وچ روزہ رکھیا. آزادی مل جائے واجے نہیں بجائی دے کی کری دے شکر کری دے. فصامہ موسیٰ شکرا. اس دن موسیٰ علیہ السلام نے شکرانے دا روزہ رکھیا ہے. میرے آقا خود بھی رکھیا، صحابہ نے حکم بھی دیتا ہے رکھو. اگلے سال صحابہ کے یا رسول اللہ او بھی یہودی بھی روزہ رکھنا سی بھی. فرق کی ہویا غلطی کو جی ہو گئی. فرمایا ایک دن دا وہ رکھ دینے آپاں 2 دن دا رکھ لانگے 9 10 یا 10 11 اسی انج کر لانگے تاکہ ساڈے انہاں دے وچ فرق بھی ہو جائے. تو اللہ دے نبی موسیٰ کلیم اللہ نے آزادی دی خوشی وچ روزہ شکرانے دا. اللہ اکبر. دوسری حدیث پاک سماعت فرماؤ. یہ حدیث پاک جامع ترمذی دے اندر بھی ہے، ابو داؤد دے اندر بھی ہے، ابن ماجہ دے اندر بھی ہے، مسند امام احمد بن حنبل دے اندر بھی. 4 حدیث دیاں کتاباں وچ حدیث ہے. صحابی فرماندے نے میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ جدوں کوئی بندہ کوئی خوشخبری یا بشارت لے کے آندا سی نا، فرماندے نے اذا جاءہ امر سرور او بشر بہ خر ساجدا شاکرا للہ. میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ جدو کوئی بندہ خوشخبری لے کے آندا سی یا بشارت لے کے آندا سی، چنگی خبر سناندا سی، میرے آقا اے نہیں سن فرماندے میں باجے پھاڑ لو، انج نہیں سن فرماندے خر ساجدن شاکرا للہ. میرے آقا اللہ دی بارگاہ وچ شکرانے دا سجدہ فرماندے سن، شکرانے دا سجدہ فرماندے سن. پتہ لگا جدو آزادی مل جائے، کوئی خوشی مل جائے، رب دی نعمت مل جائے، کی کری دے رب دا شکر کری دے، روزہ رکھی دے، سجدہ کری دے، عبادت کری دیے، نوافل پڑھی دے نے، اللہ دی بارگاہ چک جائی دا ہوندا ہے. بخاری مسلم دی ایک اور حدیث ہے جنوں حضرت ام ہانی رضی اللہ تعالی عنہ مولا علی پاک دی ہمشیرہ روایت فرماندیاں نے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم فتح مکہ دے موقع تے جدو مکہ فتح ہویا خوشی ہوئی کہ کوئی نہ وہی وطن جتھوں کافراں نے میرے مصطفیٰ کریم نو کڈیا سی آپ نے ہجرت کی تھی، اسے وطن نو میرے آقا نے دوبارہ جدو فتح کیتا ہے. میرے آقا کریم پہلے چاشت دیاں 2 رکعتاں پڑھ دے سن، فتح مکہ والے دن 8 پڑھیاں نے. آزادی مل جائے تو کی کری دے. میں قرآن و حدیث پڑھیا بات سمجھ آئیے کی کری دے. جنہ لوکاں اپنی آنکھاں نالے منظر ویکھن نا یقین جانو باجا بجاؤنا لاؤنا دے ہتھی چڑھ جائے تے پتہ وہ حشر کی کرنی. جنہ دے کئی بندے اجے شاید زندہ ہون، میں کئیاں بندیاں نال ملاقاتاں کیتیاں نے، بلکہ میں جا کے انہاں بندیاں نوں ملیا، سیانے بندیاں نوں. پچھلے تقریباً 8-10 سال پہلے دی بات ہے. ایک علاقے دے اندر میں گیا، اوتھے سیاںا بندہ او کہندا ہے میں سارے مناظر اپنی اکھاں نال ویکھ لے. انہیں کلا کلا مینوں منظر دسیا تے کہن لگا، او بابا رو کے کہن لگا تے کہندا مینوں کہنا قاری صاحب کی پوچھ دے ہو؟ کہن لگا کہ چونکہ 27 رمضان شب قدر نو پاکستان ہویا آزاد، سانو وطن کدوں ملے؟ شب قدر اگوں 27 دا دن سی، 27واں روزہ 27 رمضان نو تے اگوں پہلی عید جڑی آنی سی نا عید الفطر، کہندے نے پہلی عید تے مال گڈی جڑی آئی نا ادھروں انڈیا والوں لاہور آ کے رکی نا تے آندا ایک ڈرائیور زندہ سی،
ते 2-4 बंदे विच होर सन जिहड़े जख्मी हालत सन, बुरी तरह जख्मी सन। ते आंदे उस पूरी गड्डी दे अंदर, रेल गड्डी दे अंदर जिन्ने डब्बे सन उन्हां विच छोटे बच्चियां दे कट्टे होए सिर सन ते औरतां दे जिस्म दे कट्टे होए अज़ा सन, जिन्हां दे मैं नाम नहीं लै सकदा। अज़ा जिस्म दे कट्टे हुए औरतां दे सन ते गड्डी दे डब्बे दे ऊपर लिखिया सी, पाकिस्तान के लिए ये ईद का तोहफा है। वो बंदा एक गल सुना के मैनू तो ज़ारो कतार रोया, ज़ारो कतार रोया। ते वो कहन लगा हुण इन्हां बच्चियां नू की पता कि ये आज़ादी असां किवें हासिल कीती है। उन्हें दस्सिया मेरा खानदान फलां भी सी, फलां भी सी, फलां भी सी। उन्हें ना गिन गिन दसे मेरा फलां शहीद हो गया, फलां शहीद हो गया, फलां इस आज़ादी के अंदर शहीद हो गया, फलां शहीद हो गया। अज असीं उन्हां शहीदां दियां रूहां नूं बहुत ज्यादा खुश पे करदे हां, वाजे वजा वजा। कुछ लिहाज करो इस गल दा। बनी इसराइल ना फरमानी कीती, जिल्लत और रसवाई ते भुख अल्लाह ने उन्हां ते मुसल्लत कीती। अज असीं ना फरमानी पे करने ते माशाअल्लाह साडी मईशत पाकिस्तान दी दिन ब दिन ऊपर नहीं जा रही, फिर अखीर चोटी नूं पहुंची पई। ये साडे अमाल दी शामत है। कुछ वेखो इस आजादी दे सानू की करना चाहिए। जिन्हां कुर्बानियां दित्तियां सन, हजरत फजले हक खैराबादी रहमतुल्लाह तआला अलैह, मौलाना किफायत अली काफी रहमतुल्लाह अलैह, हजरत इनायत अहमद ककोरी रहमतुल्लाह अलैह, हजरत इनायत अहमद ककोरी रहमतुल्लाह अलैह ओ आलिम ने जिन्हां ने जेल खाने दे अंदर बैठ के उत्थे किताबां लिखियां ने। हजरत गुलाम गौस गवाल यारी रहमतुल्लाह अलैह सैयद ज़ादे सन, कैद हो गए ते अंग्रेज उन्हां दे जिस्म ते जनाब इस्त्रियां गर्म करके फेरदे सन ते आंदे सन ए फतवा अपना वापस ले लो। जिहाद वाला जरा तुसे किया ना फतवा, ये वापस ले लो। हजरत फजले हक खैराबादी रहमतुल्लाह अलैह आप दे कोल अंग्रेज आए ते अब सर्दी दा इधरों फिर मौसम सर्दी दा ते उन्होंने एक छपरा जिहा बनाया जरा राती बारिश आंदी सी ते चो पैंदा सी। बिस्तर कोई नहीं, सर्दी है, फिर थल्ले भी जनाब चिक्कड़ बनया पिया, गारा बनया पिया, उत्थे रातां गुजारनियां। जगह केड़ी सी? काला पानी। कई बच्चियां ने नाम भी आज सुना, काला पानी केड़ी शहर? एक काला पानी शायद पेप्सी या सेवन अप अपने दूसरी कोका कोला समझते ने काला पानी। काला पानी एक जगह का नाम है, उत्थे रहना पता कितना मुश्किल है। उथों दी जनाब आबो हवा किस तरह दी है, कितनी बीमारियां ने उत्थे। उत्थे तुसी एक रात की एक लम्हा नहीं गुजार सकते। उस मकाम ते ना बुजुर्गान दीन नूं मशाइख नूं कैद किया गया। कैद दे अंदर रह के हजरत फजले हक खैराबादी रहमतुल्लाह अलैह उत्थे कैद दे अंदर रह के आपने किताब लिखी ठिकरियां ते कोयले दे नाल, जिदा नाम रखिया सौरतुल हिंदिया। उसका हुण तर्जमा भी छप के बागी है, हिंदुस्तान मार्केट के अंदर किताब आ चुकी है। सौरतुल हिंदिया, हिंदुस्तान दा टग्गा। नहीं समझा तू? वो पोली पाली कौम है। कुछ ख्याल करो, अपने माजी वेखो, अपने असलाफ नूं वेखो, उन्हां दियां कुर्बानियां वेखो, उन्हां की कीता ते असीं किहड़े काम नूं लग पए। उस मौके ते हजरत फजले खैराबादी रहमतुल्लाह तआला अलैह दे कोल अंग्रेज आए, आके कहन लगे कि अपना फतवा वापस ले ले, तैनूं आजाद कर छड़ने आ। फरमाया ए हो ही नहीं सकदा। उन्हां क्या सिर्फ इन्ना कह दे फतवा जिन्हें लिखिया मैं फजले हक नहीं, कोई होर फजले हक है। सिर्फ इन्ना कह दे फिर भी तेनू छड़ देने ते फजले हक खैराबादी रहमतुल्लाह अलैह फरमाया मैं जान दे सकदा, ईमान दा सौदा उन्हां लोगां आजादी दियां कीमतां चुकाईयां ने। असीं की जानी है कुर्बानियां किस तरह ने। सानू ते 5 मिनट जनाब जुमे ते उत्ते हो जाण ते असीं आसे पासे वेखण लग। गर्मी बहुत है, गर्मी बहुत भी लगदी। उन्हां नूं पुछ तेरे कोल तरह तरह दियां सहूलत दियां सवारियां मौजूद ने। उदों किन्नियां सवारियां सन, वीडियो थोड़ी जी कढ के वेखना तेनू पता लगे सवारियां की सन उन्हां कोल। किसे कोल है ते किसे कोल नहीं, जुत्ती है नहीं, पगड़ी है नहीं, कमीज किसे कोल पट है कि चादर है। इस तरह जनाब समान सिर ते चुके ने ते कितना लंबा तवील सफर करके ते पाकिस्तान दे अंदर आए। अपना सब कुछ छड़ छड़ा के लुट लुटा के सारा कुछ लुटे पुटे जनाब इस इलाके दे अंदर आए। इत्थे आके उन्होंने सुख दा साह लिया ते फिर जनाब हुण बाजियां वाले उन्होंने कब्रां विच भी सुख दा साह लैण दिंदे। अल्लाह इस कौम नूं हिदायत अता फरमाए। ज़ौक नाल कहना सुभान अल्लाह। अल्लाह इस कौम नूं हिदायत अता फरमाए। ज़ौक नाल कहना सुभान अल्लाह। अल्लाह इस कौम नूं हिदायत अता फरमाए। ज़ौक नाल कहना सुभान अल्लाह। अल्लाह इस कौम नूं हिदायत अता फरमाए। ज़ौक नाल कहना सुभान अल्लाह। अल्लाह इस कौम नूं हिदायत अता फरमाए। ज़ौक नाल कहना सुभान अल्लाह। अल्लाह इस कौम नूं हिदायत अता फरमाए। ज़ौक नाल कहना सुभान अल्लाह। अल्लाह इस कौम नूं हिदायत अता फरमाए। ज़ौक नाल कहना सुभान अल्लाह। अल्लाह इस कौम नूं हिदायत अता फरमाए। ज़ौक नाल कहना सुभान अल्लाह। अल्लाह इस कौम नूं हिदायत अता फरमाए। ज़ौक नाल कहना सुभान अल्लाह। अल्लाह इस कौम नूं हिदायत अता फरमाए। ज़ौक नाल कहना सुभान अल्लाह। अल्लाह इस
میں پچھلا پورا ماہ مبارک اہل بیت کرام دیا شہادتاں پیش کیتیاں نے حضرت امام زین العابدین رضی اللہ تعالی عنہ آپ نو واقع چونکہ آپ اینی گواہ سن واقع کربلا دے امام زین العابدین رضی اللہ تعالی عنہ آپ نو کسے نے واقع کربلا تو بعد کدے ہسدیاں نہیں ویکھیا جنہاں اپنی اکھاں نالوں منظر ویکھیا تے 20 لاکھ بندہ جنہاں دی اکھاں اگے شہید ہویا ہوئے وہ بجاؤن گے باجے تسی تے اپنے ماں باپ دیاں جناب اکابرین اباؤ اجداد انہاں دیاں قربانیاں بھی بھول بیٹھے تے ایسا سمجھیا بھی جشن آزادی یہ دا نہ ہے تیرا کام ہے تو اس دن اللہ دے قرآن دی تلاوت کر تیرا کام ہے اس دن تو اللہ تعالیٰ دے بارگاہ دی اندر آکے اللہ دے کارے چاہ کے تے سجدہ ریز ہو قرآن پاک پڑھ انہاں شہداء دی طرفوں صدقہ خیرات کر انہاں دیاں روحاں نو اصحال ثواب کر تاکہ اللہ بھی راضی ہو جائے شہیداں دیاں روحاں بھی قبر دے اندر راضی ہو جائے تینوں تے چاہیے دا سی یہ کرنا پر توں کیڑے کماں دے لگ پیا اللہ امام زین العابدین رحمت اللہ تعالی علیہ آپ دی خادمہ نو پوچھیا گیا زین العابدین دے دن تے رات کیویں گزردے نے آپ فرمان لگیاں کہ میں کدے آپ نو دنے کھانا نہیں دتا کیوں آپ دنے روزے نال ہوندے سن تے راتی کدے بھی آپ واسطے بستر نہیں بچھایا کیونکہ ساری رات آپ کھڑے ہو کے عبادت کردے سن ایک رات دے اندر امام زین العابدین 1000 رکعت ادا فرماندے سن انج نوافل آپ ادا کر دے سن اسی صرف حسین دا لنگر کھا کے ڈکار ماریا تے چل بھائی سانو نہیں پتا کس واسطے انہاں ہستیاں قربانیاں دتیاں وہ تے 1400 سال پہلے دی بات ہے سانو اے کل دیاں گلاں اپنے اباؤ اجداد دیاں قربانیاں بھول گئیاں تے او کتے ساڈا کلندر بولیا اونچی کہہ سبحان اللہ بس گل مکدی مکان لگا قلندر لاہوری رحمت اللہ علیہ فرمایا دی ہاتھ سے دے کر اگر آزاد ہو ملت دی ہاتھ سے دے کر اگر آزاد ہو ملت ہے ایسی تجارت میں مسلمان کا خسارہ قلندر لاہوری رحمت اللہ علیہ فرمایا اگر آزادی ملے دین تیرا جاندر ہے ایسی تجارت چ مسلمان نفع کوئی نہیں کھاتا آزادی ملے تے دین ایتھے ہی ہو ایک گھنٹہ اور بھی میں بول لواں پھر بھی تسی ایتھے ہی رہنا یعنی کہ ہلنا نہیں تسی کہہ لو یار سبحان اللہ